آج وہ جڑی گل کرن لگا مدینے شریف دیاں گلیاں نے تے اتوں صدقے جاواں دین وی عید الفطر دا دین وی عید دا عرب دا ذرا دستور ہے اوتھے اونٹ ہوندے نے وہ بچے اتنے بہ کے جھوٹے پہ لین آقا حسین آ کے کہیں نے نانا جی او بابے دیو کی ہویا سونے وہ نکے نکے بال ویکھو انہاں دے نانکے دادکے انہاں دے مامے چاچے تائے انہاں نوں اونٹاں دے با کے جھوٹے پہ دیندے نے میرا اونٹ کتھے آ اللہ کرے ایتھے بولو انہاں تے تہاڈی کار والی کر جاؤ تہاڈے نال نہ سونے میرا اونٹ کتھے آ ہن توجہ دے اس جملے تے اللہ دل دی گہرائی چلا جا جملہ آقا علیہ السلام نے فرمایا گل کون پیا کر رہا ہے حسین تے جے اینوں وی اونٹ تے با چھڈا تے موڑ دویاں دے بالا چیل دے چ فرق تے نہ ہویا سبحان اللہ فرق تے نہ ہویا سرکار فرماندے نے توں ہی جھوٹے لینے نہیں سونیا ہاتھ پڑی سرکار اوتھے لے گئے جتھے اج آرام فرمانے جتھے اج سرکار آرام فرمانے اوتھے لے گئے وہ ایک کمرہ سی جنیا بنیا تے وہ حضرت اما عائشہ صدیقہ دا کمرہ سی سبحان اللہ یہ تو سمجھ تے آئی گئی ہوگی کہ گھر والی دا خیال رکھنا یا نہیں رکھنا سبحان اللہ سرکار نے ساری زندگی جتھے گزاری اس سے ہی اپنی محبوبہ بیوی حضرت عائشہ صدیقہ دے حجرے وچ سرکار آرام فرمانے سبحان اللہ پھر نانا ساس سور آ کے بھی تھلے لگ گئے آخری وقت ہویا تے آقا علیہ السلام دا سر انور حضرت عائشہ صدیقہ دی گود وچ سی سرکار دا وصال ہویا تے جے اللہ کرے میرے سور تو بغیر اس جملے تے اللہ تعالی بولن دی دے توفیق توجہ اینج سرکار دا اور جس جگہ تے رمضان سرکار آج آرام فرمانے یعنی سرکار دا روضہ پا کے وہ جگہ دی گل سنا رہے ہیں اوتھے سرکار دی چار پائی ہوندی سی اوتھے اما جی عائشہ صدیقہ دی گودی وچ انج سہرے سرکار دا ہویا وصال سرکار دا وصال با کمال ہویا تے جتھے سرکار آرام فرمان ہے بتاؤ جگہ کنی افضل ہے رب دے کعبے تو بھی افضل سبحان اللہ تہاڈی مجبوری ہے تسی عالماں نوں سنتے نہیں سونے ہو یہی کہ تقریر کدی لاہور آ کے سنے سبحان اللہ رب دے کعبے تو بھی افضل مامو جی کعبے تو بھی افضل اس تو اتلی گل تے سبحان اللہ اتے تک جائے اینا استقبال کرنا گل سن کے سرکار جتھے آرام فرمانے وہ جگہ رب دے کعبے تو بھی افضل ہے تے رب دے عرش تو بھی افضل ہے مدینہ شریف سبحان اللہ جس جگہ تے سرکار آرام فرمانے جی اس جگہ دا اے مقام ہے تے جڑا وچ لیٹیا ہویا ہے سبحان اللہ اوندا کی مقام ہوئے گا ہن اگے آ ایتھے گل نوں روک موڑ اس گل نوں اے پوری کر کے تیرے دل وچ چینج کر کے واڑ چھڑنی ہے وہ جگہ رب دے کعبے تو بھی افضل رب دے عرش تو بھی افضل تے جڑا وچ پیا ہے اوندا مقام کی ہوئے گا سبحان اللہ ہاں جی اے جگہ ایتھے روک اے گل روک لو ایتھے ذرا آ جاؤ واپس تمہیں جھوٹے لینے نے جی سونیا میں آ جا میرے حجرے چ لے گیا انج کر کے سرکار ہو گئے موڈے تھلے لا لیا کونیاں تھلے لا کے جھک گیا آ میرے موڈے سبحان اللہ سبحان اللہ میرے ہاتھاں تے نہیں چکیا انگلی نہیں پھڑی کتنے موڈیاں تے ایڈا اچا مقام ایڈی بابرکت ذات دے اتے جدو حسین آیا ہوئے گا
عرض کرتے ہیں نانا جی میں ایک شے ہور ویکھی ہے بچے نے نا بچیاں دی اپنی ہر گل تے اصرار کر ایک شے میں ہور ویکھی ہے کی ابو جی جڑے اتنے نانا جی بہ کے جھوٹے نہیں پلا رہے انہاں دے ہاتھ وچ واگا وی سن ہائے اللہ اکبر کبیرہ دو روایتاں نے میں دوویں بیان کر دینا ایک روایت دے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے لال رنگ دا دھاگا لیا انج کر کے اپنے منہ وچ لتا سرکار نے فرمایا ایک ادھروں پھڑ لا ایک ادھروں پھڑ لا دوسری روایت دے میرے آقا علیہ السلام نے فرمایا ادھروں زلفاں نو وٹ دتا سبحان اللہ انج کر کے زلفاں نو وٹ دتا اے زلفاں عام نہیں کسے عاشق نے آکھیا زلفاں مدنی دیا او زلفاں مدنی دیا انہاں زلفاں دی وکری شان واوا کھل جاون جدوں نازل ہوندا ہے قرآن سرکار نے ادیاں پھڑائیاں ادھروں دوسری سیر پھڑا دیتی انج سرکار دے چھوٹے دیندیاں سرکار گھروں باہر نکلے اگیوں حضرت عمر بن خطاب اچھا بھی جیڑا حضرت عمر بن خطاب دے نام تے ہولی بولدا ہے نا مینوں اون دے ایمان تے شک سبحان اللہ وہ ایک چھوٹا بندہ ہے سرکار دی ذات ہے سمجھ آ رہی گل کہ نہیں سبحان اللہ یہ کوئی چھوٹا مقام نہیں ہے کندھیاں تے لے آئے باہر آ گیا اس روایت دے راوی عمر بن خطاب ہے آپ بچیاں کو موبائل ہے میری ویڈیو بنا لو اللہ نے لان پامے جتھے مرضی چاہ کے سٹ دیا جی میرا چیلنج ہے کوئی کوڑے تھلے لنگن والا کوئی اتنے بہن والا کوئی جدھر بھی جانا میرا چیلنج ہے اس گل سانو اہل بیت نال پیار کرنا ہی نبی دے صحابہ نے سکھایا پتر حضرت عمر فاروق نہ ہوندے یہ منظر کنے ویکھنا سی تیرے میرے تک کنے ہونا سی پھر اس عمر بن خطاب نو لکھا سلام نہ ہون جن نے سانو اے دسیا ہے اوے تسی سن کے چاس لینی ہے اسا ویکھ کے مزہ لے آئے زہرا دا پتر نبی دے موڈیاں تے باہر آئے اگو حضرت عمر بن خطاب آئے جملے توجہ کرے آ جائے اللہ اکبر کبیرہ ویکھ کے کہندے نے حسین کڈے مقدرہ والا ہے کڈے مقدرہ والا ہے کڈی سونی سواری ملیو آقا حسین مخاطب ہو کے کہندے نے کڈا مقدرہ والا ہے حسین کتنی سونی سواری ملیو میرے آقا علیہ السلام فرماتے نے عمر جی آقا فرمایا تینو سواری نظر آ رہی ہے اور تینو سوار نظر نہیں آ رہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسین جنت کا بادشاہ ہے حسین آل رسول لکھنا حسین حسین زینب دی اخذت دار ہے حسین بھائی حسن دا پیارا ہے حسین حیدر دے دل دا ٹکڑا ہے حسین زہرا دا پھول لکھ رہا ہے زمین بدلے زمانہ بدلے استاقی بدلے میخانہ بدلے مگر نہ بدلے حسین حقوں وفا دا پڑھ کے اصول لکھ رہا ہے نعرہ رسالت حسینیت شان اہل بیت اللہ اکبر کتنی سونی سواری ہے کتنی سونی سواری ہے فرمایا عمر تینو سوار نظر نہیں آ رہا فرمایا صحابہ جی آقا
تے جے سارے دی اکھاں وچ نیند نہیں ہے پریکٹیکل کرا جدوں بال نوں چکیا جاندا ہے شکل ہوندی ہے سبحان اللہ بول دے مٹھے جو نکر والے پتہ نہیں اندھیرے وچ بیٹھے نے تاں نہیں بول دے گج کر سبحان اللہ اللہ اکبر کبیرہ جدوں بال نوں چکیا جاندا ہے شکل اے بن جاندی ہے بچے دی ایک لت سجی سائیڈ تے ہوندی ہے ایک لت کھبی سائیڈ تے ہوندی ہے جن نے چکیا ہوندا ہے انہیں انج کر کے بچے دے قدماں نوں چکیا ہوندا ہے کھڑیا ہوندا ہے کہ پیچھے نوں لر نہ جائے جڑا کندھیاں تے بیٹھا ہوندا ہے انہیں انج کر کے سر نوں جفا پایا ہوندا ہے میں ڈگ نہ جاواں سبحان اللہ نہیں بولے نہیں بولے شکل میں پھر ریپیٹ کرنے لگا شکل مدینے دی گلی دا منظر بھی کچھ عجیب ہے آقا حسین نانے دے کندھیاں تے سجی لت سجی سائیڈ تے کھبی لت کھبی سائیڈ تے سرکار نے ید اللہ دے ہتھاں دے نال آقا حسین دے قدم پھڑے ہوئے نے آقا حسین نے نانے دی پگ نوں جفا پایا ہویا ہے میرے مصطفیٰ کریم فرماندے نے پتر حسین آج میرے اتے چڑھ کے بادشاہیاں پیا کردا ہے جدوں دین دے اوکھا ویلا آیا میرے نال کی وفا کرے گا توجہ کی وفا کرے گا عرض کیتی نانا جی میرے قدم تواڈے ہاتھ دے وچ نے تواڈی پگ میرے ہاتھ دے وچ قدم تسی نہ ڈولن دے آجے نانا تیری پگ میں سبحان اللہ سمجھ آ گئی سبحان اللہ علی اکبر گیا حسین ڈولے نہیں علی اصغر گیا حسین ڈولے نہیں اونو محمد گئے حسین ڈولے نہیں 18 سال دا سونا پتر گیا حسین ڈولے نہیں میں آکھیا ذاکر صاحب کیویں ڈولے جن دے قدم نبی دے سبحان اللہ انجو حسین بیان کر سبحان اللہ ہاں جی آکھیا نانا جی قدم تواڈے ہاتھ وچ نے سونیا تیری پگ ساڈے ہاتھ وچ سبحان اللہ قدم جانن تے تو جانے سونیا پگ جانے تے پگ دا وارث حسین جانے بیٹھیاں نے میری چاچیاں مامیاں پتہ نہیں کڑے کڑے رشتہ بیٹھے گھر جی کوئی پردہ نہیں ہوتا اینی گرمی اسی یہ نقطہ ہی لے رکھی دس محرم دی رات ہوئی نا مامو جی ویر تے بھرا دی تے کہانی ہے اور کربلا ہے کہ ویر تے بھرا دی تے آپس وچ معاملہ ہے بھی بھیڑاں بھراواں نال کی وفا کردیاں نے تے بھرا بھین آپس وچ کی وفا انہاں دی ہوندی ہے ہاں جی یہی مارکا ہے نا توجہ ہے فرمایا زینب آج صبح نو جدا محرم کا سورج نکلنا ہے تے میرے نال وفا کی کریں گی ایڈی دوروں توڑ کے آئیں گے سیدہ زینب تصویر سیدہ فاطمہ الزہرا سیدہ فاطمہ الزہرا دی گدی دی وارث نبی دے دین دی محافظ وہ جڑے کہندے نا لٹی گئی وہ انہاں دی ہونی ہے سبحان اللہ وہ انہاں دی ہونی ہے ساڈی نہیں کیونکہ میاں محمد بخش کہندا وال تمے دی گھوڑی ہوندی اثر ہوندا وچ جو کام کرن ماما وہی کردیاں او کتے ایران دے کھوے چ جا کے ڈگے ذاکر صاحب او جندی ماں دا نام فاطمہ الزہرا ہے اون دی دھی دا مقام او جندی ماں دا ایک وال لنگا ہوئے
حیا دا مارا سورج نہیں نکلدا جندی ماں اے وے فرمایا کی وفا کرے گی آکھیا ویرا دنیا ویکھے گی تے 14 چاکے چ بیٹھ کے بابے عبدل ستار دے گھر چ بیٹھ کے سنے گی ویرا دنیا ویکھے گی وفا ایسی کراں گی جے تو جوڑی دتی میری بھی جوڑی جائے گی جے تو جوڑی دتی تے میری بھی جوڑی جائے گی اگلا جملہ کوئی اٹھ کے سبحان اللہ آکھے ان دی مرضی کوئی بہ کے رکھے کوئی اولی آکھے کوئی چیوے بھی آکھے ان دا عشق دے نالے میرے اللہ کھلی اجازت ہے مقبول سائیاں دی بارگاہ چھوڑا ہے فرمایا جو تو جوڑی دیتی میں جوڑی دے مانگی فرمایا پر آگ اللہ دوئی لے تیرے کول نانے دی پاکے میرے کول ماں زہرہ دی چادر پاک تو نہ ڈگن دینی چادر میں نہیں ڈگن دے پاک تو نہ ڈگن دے تے چادر بولو اے نا ماما نو میرا پیغام پیر کو جان کے طویل آ کے لوڑی کوئی نہیں پتر نو قوم دے آج کردار سیدہ زہرہ والا اپنا لا آج بھی بابا فرید آندا ہے نبوت دا بوا بند ہویا جانے ماننے ولایت دا نہیں اور سوا مان دا سر نہ لاؤ زبان نہ تو صبح گل صحیح کیتی ہے آواز تو صبح نو میرے بیلیاں نو ٹکی کھڑا ہوے اوئے ایڈا تتا لاما کیڑیاں کیڑیاں گلاں کہہ گئے الحمدللہ ہوش وچ بیٹھا وا بیٹھے عشق وچ سبحان اللہ ایک بندہ کہن لگا شاہ جی عقل نہیں ہوندی میں کملا ہویا اے او سونیا ذرا دھیان نال توجہ کر بندہ اصل سمجھ وچ اوندا ہی اودوں جدوں عشق ہوے سبحان اللہ پتہ لگدا ہی پھر عشق کیڑی شے دا نام توجہ ہے ہاں جی سبحان اللہ ولایت دا بوا نہیں بند ہویا علی علی کردا جگ سارا او علی علی کردا جگ سارا او علی کہندا کسے نوں نہیں ولایا او جنوں ولایا ولی ہونا او علی لا کے رحمت دی ولایت دا بوا کھلا ہے سبحان اللہ بابا فرید 8 سال عمر ماں نو آ کے کہندا اماں قسم لا لا جدوں دی ہو سنبھالی ہے کدی تہجد نہیں قضا ہوئی سبحان اللہ کدی تہجد دی قضا نہیں ہوئی بولو نہیں ہوئی کدی تہجد دی قضا نہیں ہوئی فرض نماز نہیں نفل سبحان اللہ تے ٹائم بھی ہو جدوں پانی ٹھڈا ہے میری کدی تہجد بھی قضا نہیں ہوئی ماں بھی اگوں فریدی سی بول کے کہندی ہے پترا تیرا کمال نہیں تیری ماں دے شیر دا کمال سبحان اللہ ماں سارے دیا ماما شیر پہ آدی پتر جوان تیرا کوئی نہ آخیا پتر ہے سارے شیر پہ آ کے پتر جوان کر دیا نے پر انداز وکھرا ہے آخیا پتر انداز کیسا ہے کہ کدی بھی بے وضو میں دودھ نہیں پلایا جدوں پترا تینوں دودھ پیاندی سا انج کر کے ایک ہاتھ نال تینوں دودھ پیاندی سا تے دوسرے دے نال رب دا قرآن پڑھدی سا او جتنا نو ماواں دیاں چھولیاں وچ قرآن سنایا جائے نیزے تے چڑھ کے پھر کہنا قرآن جنہاں نو چھولیاں وچ قرآن پڑھایا جائے سبحان اللہ پھر وہ کوئی غوث بنے گا کوئی داتا علی حجویری بنے گا کوئی بابا مہر علی بنے گا کوئی 99 لاکھ دا پیر چشتیاں دا شہنشاہ خواجہ معین الدین آجو واپس جیڑی عورت اپنا کردار سیدہ پاک
ان کی زندگی جاننا میں کیوں ماں مجھے تھوڑے کو دعا لین واسطے آقا علیہ السلام نے فرمایا میرے پتر جنت دے سردار نے تے جنتی نوجوانہ دے سردار نے آ بندیاں جنیاں بھی جانا ہے یہ نہ آقا حسین دی مہر نہ جانا مولا علی دی مہر نہ جانا صدیق اکبر دی نظر نہ جانا سبحان اللہ ہاں جی سچ ہے جیڑی گل میں کیتی سچ بولو سبحان اللہ سنا دینے ایڈی بھی گل کوئی نہیں آئی گئی آپ ادھار کدی رکھیا ہی نہیں سبحان اللہ میں ایک جگہ تقریر کرن گیا میری طبیعت تھوڑی ذرا خراب سی میں کہا یار مرید بیلی سن میں کہا اے گل اگلے سال سے وہ میں اجے گھر ہی نہیں اپڑیا تو مینوں کہندا پیرا مینوں ایک بندے ڈک لیا کہندا پیر نو صحیح طرح آوندی نہیں ہونی سبحان اللہ تا کہہ گیا اگلے سال سے الحمدللہ اسی داتا علی حجویری دے نوکر فرمایا جنت لبنی ہے مرداں نو مولا حسن دے سان نال مولا حسین دے سان نال ابو بکر صدیق دے سان نال سبحان اللہ علی پاک دی نگاہ نال سبحان اللہ عورتاں دی بخشش نہیں ہے سیدہ زہرا دے ہاتھ وچ سبحان اللہ تے ہن جڑی اب بوٹی پارلر بھی کر لے سکن مڈورا بھی پورا رکھے تسی بولو انہاں وچ انہاں نے مینوں بڑیاں جانے نے پھڑ لینا بعد وچ سبحان اللہ تسی بولو میں جانا تے جانا سبحان اللہ سارے دیاں چلنیاں کیڑی ہے گل جڑی گل حق دی کردا پیا کوئی گل نہیں میرے منہ وچ تھوڑی جی کوڑ بھی ہے حقیقت ہے فیشن لیول عورت جا کے سیدہ زہرا نو آکھے کہ دیو جی ٹکٹ اسی نہیں جانا تے سیدہ پاک فرمان کہ ساری زندگی وچ کوئی ایک کام میرے کام ورگا کیتا ہی سبحان اللہ مڑ کدھر جان گے تو تہاڈی بھی لا دینا کلاس کی پتہ ادھروں معافی ہو جائے تے جے سونیا اسی جا کے آکھاں گے آقا حسین جی سانو نہیں جے دندے موت تے فرمان کے کام تے ایک بھی نہیں کیتا میرے ورگا سبحان اللہ ہن ہولی بولے جے سبحان اللہ کمال رکھو کمال زندگی دا کسے کہن والے نے آکھیا جینا سیکھنا ہے تے علی کو سیکھ دنیا تو جانا سیکھنا ہے تے کربلا والے حسین کو سیکھنا آج ایتھے گل کر کے جڑی گل چھڈی اوتھے واپس آ رہے ہیں کیونکہ ڈرائیوراں دا گھر آ نا پھر گڈی موٹر دے وچ چڑھ جاندی سبحان اللہ لا لینے ہیں آؤ اینج مسجد نبوی شریف دا سین ہے حضرت ابو بکر تے حضرت مولا علی باہر نکلے اینج کر کے اگے گیا تے گل بھی کوئی نہیں ہوئی توجہ ہے سبحان اللہ آ سامنے بیلی کھڑے نے مینوں دلی تکلیف ہو رہی ہے تسی ایتھے میرے کول آ گئے یا بیٹھ جاؤ مہربانی بیٹھ جاؤ ماشاءاللہ تہاڈے چہرے تے سنت مبارک ہے بیٹھ جاؤ ایتھے میرے کول آ گئے اندر آ جاؤ آؤ یار اندر آ جاؤ میں جگہ دیو آ جاؤ آ جاؤ آقا حسین دا ذکر ہے آ جاؤ ماشاءاللہ ماشاءاللہ آ جگہ دیو یار بیلی یہ پتہ نہیں باہر کھلو گے بغیر کوئی رس نہ جائے ہاں لنگر کھان تو بغیر کوئی بندہ نہ جائے لنگر وادو ماشاءاللہ انجی ہے جی اللہ اکبر سبحان اللہ انج کر کے حضرت ابو بکر تے حضرت مولا علی باہر نکلے انج باہر نکلے توجہ سبحان اللہ عقیدہ دین لگا عقیدہ انج باہر نکلے نے گل بھی کوئی نہیں ہوئی حضرت ابو بکر صدیق حسن لگ پے مولا علی پاک فرماندے نے صدیق ہسیا کیوں ہے کہ صدیق بھی کوئی عام کوئی نہیں کوئی یار نبی دے کوئی یار ورگا واقعی کوئی نہیں آیا سچی گل ہے سبحان اللہ او نبیاں تو بعد کائنات دے وچوں ساریاں تو جڑا افضل ہے اوندا نام ابو بکر صدیق ہے نبی دی موجودگی دے اندر یا نبی دی غیر موجودگی دے اندر جڑا نبی دے منبر تے یا نبی دے مصلی تے بیٹھ سکدا ہے اوندا نام ابو بکر صدیق ہے سبحان اللہ سبحان اللہ
تے تائیں تے کسی عاشق نے آکھیا سارے یار نبی دے سبحان اللہ وہ بندے اندر آ کے بیٹھے تسی چپ ہو گئے سبحان اللہ اکبر سارے یار نبی دے وہ سونے نے پر یار غار دیا کیا باتاں نے ڈنگ مار کے سسوی بول اٹھیا وہ پہرے دار دیا کیا باتاں باہر نکلے صدیق کہندے نے علی توجہ گل تے کوئی بھی نہیں ہوئی گل کوئی بھی نہیں ہوئی پر میں تیری ایک عظمت اللہ دے نبی کو سنی ہے تا پیا ہسدا میری یاری اس علی دے نال جندہ مقام نبیاں دا امام بیان کردا ہے فرمایا کی سنیا حضرت ابوبکر صدیق فرماندے نے علی میں سنیا ہے مینوں نبی نے فرمایا ہے ابو بکر جنت چونے جانا ہے جنوں ٹکٹ علی نے دینے نے علی والے بولو سبحان اللہ ادھر علی ہے سارے لئی پر جو علی دا مقام ہے وہ کسی نو ہضم نہیں ہوندا گل ہے سبحان اللہ ویسے علی سارے لئی ہے فرمایا ابو بکر کی سنیا فرمایا میں سنیا ہے سرکار فرمایا ہے جنت چونے جانا ہے تہاڈا ارادہ نہیں تے نہ ہوے میں گل سنا لگا جنت چونے جانا ہے اور سونے اعلان اعلان دسن لگا متا کوئی آکھے سانوں تے پتہ ہی کوئی نہیں کی ہویا تے کی نہیں ہویا او جنت چونے جانا ہے جنوں ٹکٹ علی نے دینے ہے تھوڑا کہ اگے چلے اگے صدیق ہس دے سن ہن مولا علی ہسن لگ پے فرمایا علی تسی کیوں ہسے جے فرمایا جے تو میریاں شاناں نبی کو سنیاں نے تے میں علی نے نہیں تیریاں شاناں زہرا دے بابے کو کی فرمایا آکھیا سوال آکھا نبیاں دے امام نے فرمایا علی ٹکٹ تے تو دینی ہے ٹکٹ تے تو دینی ہے پر اس ٹکٹ دے اتے مہر ابو بکر صدیق نے لاؤنا کنے لاؤنی ہے ابو بکر نے بولو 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 کنے لاؤنی ہے ابو بکر نے انج کر کے دوواں ہتھاں یاراں نے ہاتھ وچ ہاتھ پائے تے مولا علی کہندے نے ابو بکر پھر آج یار مدینے دی گلی وچ کھڑیا ہو کے ایک وعدہ کر لئیے آکھیا وعدہ کیے آکھیا وعدہ اے وے ابو بکر سنو ابو بکر میں انہوں ٹکٹ نہیں دینی جندے سینے چ تیرا بغض ہویا سبحان اللہ بولو علی وعدہ آئی ابو بکر وعدہ آئی دوواں یاراں نے ہتھاں وچ ہاتھ پا کے مدینے دیاں گلیاں وچ کھڑیاں ہو کے وعدہ کیتا مولا علی فرماندے نے ابو بکر میں انہوں ٹکٹ نہیں دیاں گا جڑا تیرا منکر ہوئے گا ابو بکر کہندے نے علی پھر میرا بھی وعدہ آئی میں انہوں ٹکٹ تے مہر نہیں لاؤنی جڑا تیرا منکر تے لہذا سر رکھ نبی دے صحابانا سبحان اللہ اور چولا دی بریانی تے نہ ڈولیا کرو پلیٹ ایک تے نہ ڈولیا کرنے گھر بھی پک جاندی ہے سبحان اللہ وہ میٹھے ٹھنڈے شربت پین نالو پتر گھر چو گلاس پانی دا بھر کے پی لاؤ چنگا ہی سبحان اللہ شیر پڑھ دیا میاں محمد بخش دا ہاں جی سر رکھ نبی دے صحابانا
دوویں یار آپس وچ وعدہ پہ کردے نے تے پھر مزے دی گل ایک گل ساڈیاں کتاباں تے لکھی ہے ہی ہے پتریراں دی کتاباں چ بھی لکھی ہوئی ہے سبحان اللہ ہاں بے شک 60 تو زیادہ کتاباں میرے ذہن وچ موجود نے جنہاں دے اندر اہل تشریح دی کتاباں چ گل لکھی ہوئی ہے سبحان اللہ ٹکٹ مولا علی دینی ہے مور ابو بکر صدیق نے لونی ہے تے سنیا پھر تو ہے قسمت والا تیری ابو بکر نال بھی سورے تیری مولا علی نال بھی سورے قیامت والے دیہاڑے ابو بکر دا نعرہ مار کے صدیق اکبر کو مور لواواں گے تے نعرہ حیدری مار کے مولا علی کو ٹکٹ لاواں تیری سارے نال سورے تیری سارے نال سورے تے لہذا چنگا کھا اپنے گھر وچ دال پکا کے کھا لا ادھر نہ جائیں ادھر اپنے گھر چوں سادہ پانی پی لا کیونکہ میاں محمد بخش نے آکھیا اے غیرت دی او یاری نالو او سات چوڑے دا چنگا او بے حیائی دے او مرغے نالو او یارا ساگ سروں مرغے نالو او یارا ساگ ذرا سمجھ آئی حلالیاں دا ذکر کردے پایا حلالی کردے پایا تے حلال کھانا ہے شراب لکھ کے کسی دی تھی بہن نوں طلاق نہیں دینی سبحان اللہ تے ویسے بھی نہیں دینی سبحان اللہ سچ سمجھ کے جیو حق سمجھ کے جیو